نبی اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ سرکار کے اوصاف کا اظہار کریں گے، سرکار کے اوصاف کا اظہار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، سرکار کے اوصاف کا اظہار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے۔ باقی سارے شعر میں پہ پڑھ لینے نے، جنوں جنوں سرکار دا کرم چاہیے نا وہ میرے نال مل کے شعر پڑھے گا۔ ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، سرکار کی توصیف وظیفہ ہے زباں کا، سرکار کی توصیف وظیفہ ہے زباں کا، یہ جرم اگر ہے تو کئی بار کریں گے، یہ جرم اگر ہے تو کئی بار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، سید ابرار کریں گے۔ مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، کیوں؟ ہم سرور کونین کا دیدار کریں گے، ہم سید کونین کا دیدار کریں گے، سرکار کے اوصاف کا اظہار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا، ہم سرور کونین کا دیدار کریں گے، ہم سرور کونین کا دیدار کریں گے، جس روز کوئی اور مددگار نہ ہوگا، جس روز کوئی اور مددگار نہ ہوگا، اس روز شفاعت میری سرکار کریں گے،
اس روز شفاعت میری سرکار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، سید ابرار کریں گے۔ کچھ اشک ندامت ہے یہی آخری پونجی، کچھ اشک ندامت ہے یہی آخری پونجی، نذرانہ انہیں گنہگار پیش کریں گے، نذرانہ انہیں گنہگار پیش کریں گے۔ جاؤ جو مدینے تو سنو کان لگا کے، جاؤ جو مدینے تو سنو کان لگا کے، سرکار کی باتیں در و دیوار کریں گے، سرکار کی باتیں در و دیوار کریں گے، سرکار کے اوصاف کا اظہار کریں گے، ہم پہ بھی کرم سید ابرار کریں گے، سید ابرار کریں گے۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم سید الانبیاء خاتم الانبیاء جانے کائنات بلکہ جانے جہان کائنات احمدی مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم علی پاک بارگاہ رسالت دے اندر درود و سلام دا تحفہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ماہ شوال المکرم دا چوتھا جمعۃ المبارک ہے، اللہ تبارک و تعالیٰ دا کروڑا مرتبہ شکر عظیم ہے جس خالق کائنات نے زندگی دے کچھ خاص قیمتی لمحات اپنے بابرکت گھر اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دی بارگاہ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اے لمحات اپنی بارگاہ دے اندر منظور تے مقبول فرمائے، ان لمحات دی قبولیت دا صدقہ اللہ تبارک و تعالیٰ ساڑے تہاڑے اور ساڑے تہاڑے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ ماہ شوال المکرم دا چوتھا جمعۃ المبارک ہے، پچھلے جمعۃ المبارک آپ احباب نے ماں اور مامتا اس موضوع تے آپ نے گفتگو سماعت فرمائی سی، اس کو پچھلے جمعۃ المبارک آپ احباب نے ویران دی شان سماعت فرمائی سی، اس کو پچھلے جمعۃ المبارک آپ احباب نے بہن کا مقام سماعت فرمایا تھا۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر میاں اور بیوی دے حقوق بیان کرنے نے، قرآن و حدیث دی روشنی دے اندر میاں اور بیوی دے کی حقوق نے کی سرکار نے دسے نے، سانو اس تے عمل کرنا ہوئے گا۔ میں اپنی گفتگو دا آغاز رب العالمین دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی اسے آیت بینات تو کر لینا جڑی میں دوران خطبہ آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ دوسرا پارہ سورۃ البقرہ
آیت نمبر 187۔ خالقی کائنات نے ارشاد فرمایا ہن لباس لکم وانتم لباس لہن۔ میرے تے تہاڈے کریم پروردگار عالم نے ارشاد فرمایا کہ او تہاڈے لباس نے، فرمایا تہاڈیاں بیویاں تہاڈا لباس نے، اور خامد نو فرمایا تہاڈیاں بیویاں تہاڈا لباس نے، اور بیویاں نو اللہ پاک نے یہ فرمایا کہ تہاڈے خامد تہاڈے لباس نے، یعنی میاں اپنے بیوی دا لباس ہے تے بیوی اپنے شوہر دا لباس ہے۔ کہ کون کہہ رہا ہے؟ اللہ کہہ رہا ہے قرآن پاک کے اندر۔ لباس انسان دی شخصیت دا حصہ اور آئینہ دار ہے۔ اے جڑا لباس ہے انسان دی شخصیت دا حصہ اور آئینہ دار ہے۔ انسان دے جسم دا پردہ انسان دے لباس دے ہوندا ہے۔ انسان دے جسم دا جڑا پردہ ہے وہ انسان دے بولو لباس دے ہوندا ہے۔ میاں اور بیوی اس رشتے نو اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر اس طرح فرمایا کہ میاں اپنے بیوی دا لباس ہے، بیوی اپنے شوہر دا لباس ہے۔ یعنی کی مطلب اللہ تبارک و تعالیٰ نے فرمایا لوگو میاں اپنی بیوی دا لباس ہے، بیوی اپنے خاوند دا لباس ہے۔ حضرات ذی وقار توجہ کرو، اسی اپنے بزرگاں کو آج تک سنتے آ رہے ہیں کہ میاں اور بیوی اس زندگی دی گاڑی دے دو پہیے نے۔ میاں اور بیوی، خاوند اور بیوی اے زندگی دی گڈی دے کی نے بولو دو پہیے نے۔ جس طرح گڈی دے دو پہیے سلامت ہون تے گڈی سفر کر لیندی ہے، دونوں پہیاں وچوں ایک پہیا خراب ہو جاوے، ایک پہیا پھٹ جاوے، پنچر ہو جاوے تے گڈی نہیں چلدی، گڈی کھلو جاندی ہے۔ حضرات ذی وقار اسی طرح میاں اور بیوی اس زندگی دے گڈی دے دو پہیے نے، اگر انہاں دوواں وچوں کوئی بھی اپنا حقوق ادا نہیں کرے گا تے زندگی دی گڈی رک جاوے گی، زندگی دی گڈی اگے نہیں چل سکے گی۔ کچھ حقوق خامن دے نے، کچھ حقوق بیوی دے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے، اللہ دے پیارے محبوب نے کچھ حقوق بیوی دے بیان فرمائے نے، کچھ حقوق اللہ نے خامن دے بیان فرمائے نے۔ جس طرح بیوی دے حقوق نے اسی طرح بیوی تے کچھ چیزاں فرض نے، جس طرح خامن دے حقوق نے اسی طرح خامن تے بھی کچھ چیزاں بولو فرض نے۔ حضرات ذی وقار میں حدیث مبارکہ پڑھ کے سنا لگا، بیوی دا پہلا حق جڑا میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے۔ حضرات ذی وقار توجہ کرو، صحیح البخاری شریف کتاب النکاح دے اندر حدیث پاک موجود ہے۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا استأذنت احدکم امرأته إلى المسجد فلا يمنعها أو كما قال عليه السلام۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضور نے فرمایا لوگوں سن لو، اگر تہاڈی بیوی تہاڈے کول مسجد جان واسطے اجازت طلب کرے، یعنی ایک بیوی اپنے خاوند کول اجازت لے کے مسجد وال جانا چاہتی ہے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا فلا یمنعها، خامد نو چاہیدا ہے اپنی بیوی نو اجازت دے دے۔ حضور نے فرمایا اگر تہاڈی بیوی تہاڈے کول مسجد جان دی اجازت طلب کرے، اپنی بیوی نو منع نہ کریا جے، اپنی بیوی نو مسجد جان دی اجازت دے دیا جے۔ اس حدیث مبارکہ تو پتہ چلیا جدو بیوی کسی نیک کام واسطے، نیکی دے ارادے واسطے، نیک کام واسطے اپنے خاوند کول اجازت منگے تے خاوند نو چاہیدا وے
اپنی بیوی نو روکے نا، اپنی بیوی نو اجازت دے دے میں۔ اس حدیث پاک کو بخاری شریف کی حدیث پاک کو اے بھی پتا چلیا جڑیاں نیک بیویاں ہوندیاں نے، جڑیاں اچھے کردار دیاں مالکاں ہوندیاں نے، جنہاں دی سیرت اچھی ہوندی ہے، او بیوی جدو بھی اپنی چار دیواری تو باہر جاندی ہے خاوند دی اجازت لے کے جاندی ہے، خاوند دی اجازت تو بغیر۔ نیک بیوی اچھی سیرت و کردار والی بیوی خاوند دی اجازت تو باہر، خاوند دی اجازت تو بغیر چار دیواری تو باہر قدم نہیں رکھ دی۔ اس حدیث مبارکہ کو پتا چلیا اللہ دا بھی یہی حکم ہے، اللہ دے رسول دا بھی یہی حکم ہے کہ ایمان والی بیوی، نیک سیرت بیوی چار دیواری تو باہر جدوں بھی قدم رکھے گی اپنے خاوند دی اجازت لے کے رکھے گی۔ حضرات ذی وقار توجہ کرو، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں کی ہویا جی اج میں میاں بیوی دے حقوق لے کے آیا، پڑھ دے میں اللہ دا قرآن ہی رہا وا، پڑھ دے میں مصطفیٰ دے فرمان ہی رہا وا۔ جس طرح ماں دے حق میرے نبی نے دسے نے، جس طرح باپ دے حق میرے نبی نے دسے نے، جس طرح ویراں دے حق میرے نبی نے دسے نے، جس طرح بیٹی دا مقام سید الانبیاء نے دسیا ہے، جس طرح بہن دا مقام اللہ دے رسول نے دسیا ہے، اسی طرح میاں اور بیوی دے حقوق بھی مدینے دے تاجدار نے دسے نے۔ تو میں عرض کر رہا جڑی نیک بیوی ہوندی ہے، اچھے کردار والی بیوی ہوندی ہے، جدو بھی باہر جاندی ہے اپنے خاوند دی اجازت لے کے جاندی ہے۔ آؤ حدیث مبارکہ سماعت فرماؤ، مسند عبد ابن حمید دی حدیث نمبر 1369 پڑھ کے سنا لگا وا۔ ایک صحابی رسول کسے سفر تے جان لگے نے، صحابی رسول سفر دے جان لگے نے، تے سفر دے جان لگیا اپنی بیوی نو نصیحت فرمائیے نی میری بیوی میری اجازت تو بغیر تو باہر قدم نہیں رکھنا جب تک میں گھر لوٹ کے نہ آ جاواں، چار دیواری تو باہر نہیں جانا۔ خاوند جان ہوندیاں، خاوند روانہ ہوندیاں اپنی بیوی نو نصیحت پیا کردا وے نی میری بیوی جدو بھی تو اپنی چار دیواری تو باہر جانا ہوئے میری اجازت لے کے جایا کر، تے ہن میں سفر تے جا رہا وا، ہن میں سفر تو جب تک واپس نہ آوا اپنی چار دیواری تو باہر نہیں جانا، میں گپ پیا نہیں ماردا، میں قصہ کہانی نہیں پیا سنادا۔ مصطفیٰ دی حدیث بڑی ہے، حوالہ پیش کیتا وے حضرات ذی وقار او خاوند سفر تے چلا گیا، دن کافی سارے گزر گئے، او دے جان تو بعد او دی بیوی دا والد بیمار ہو گیا، اس دی بیوی دا والد ابا جی بیمار ہو گئے نے۔ اس نیک خاتون نے اپنے خاوند دی اجازت تو بغیر باہر قدم نہیں رکھیا، اس نیک خاتون نے اچھے کردار والی عورت نے میرے آقا کریم علیہ السلام دی طرف پیغام بھیجیا، سونیا لجپالا مہربانا میرا خاوند سفر دے چلا گیا وے تے جاندیا ہویا مینوں نصیحت کر کے گیا وے جب تک میں گھر نہ آواں اپنی چار دیواری تو باہر نہیں جانا، سونیا میرا ابا جی بیمار ہو گئے نے، میرے روح دا چین میرے دل دا قرار مینوں لوریاں دین والا میری پرورش کرن والا بیمار ہو گیا وے، سونیا میں اپنے ابا جی دا پتہ کرن واسطے جا سکنیاں کہ نہیں۔ میرے آقا نے ارشاد، میرے آقا نے پیغام بھیجیا، حضور نے فرمایا اطیعی زوجہ کے، میرے نبی نے فرمایا اپنے خاوند دی فرما برداری کر۔
اپنے خاوند دی تابعداری کر. تیرے خاوند نے تینوں نصیحت کی سی تو باہر نہیں جانا, تو باہر نہیں جانا. اپنے گھر دی چار دیواری دے اندر رہ, اپنے خاوند دی گل تے پکی رہو, اپنے خاوند نال کیتا ہویا وعدہ پورا کر, باہر نہیں جانا. حضرات عظیم وقار کچھ دن اور گزرے نے, اس بی بی دے ابا جی زیادہ بیمار ہو گئے نے, آخری لمحات آ گئے نے. اس خاتون نے سرکار وال پھر پیغام بھیجیا, لجپالا مہربانا میرے ابا حضور بڑے بیمار نے, انہاں دے آخری لمحات نے, سونیا میرے واسطے کی حکم ہے. میرے نبی نے فرمایا اطیعی زوجکی, اے میری امت دی عورتیں, اے میری امت دی خاتون, باہر نہیں جانا, اپنے خاوند دی تابعداری کر, اپنے خاوند دی فرما برداری کر, اپنے خاوند دے نال کیتی ہوئی گل نو پورا کر. حضرات جی وقار کی ہویا, کچھ دن گزرے, اس بی بی دے ابا جی فوت ہو گئے نے, اس بی بی دے والد محترم فوت ہو گئے نے. سرکار دی بارگاہ دے اندر اس خاتون نے پیغام بھیجیا, لجپالا مینوں لوریاں دین والا, میری پرورش کرن والا, مینوں پڑھا لکھا کے میری شادی کرن والا میرا بابا چلا گیا ہے, اس دنیا تے میرا بابا نہیں رہا. لجپالا مہربانا آخری لمحات نے, میں اپنے ابا جی دا منہ ویکھن واسطے جا سکنی آ کے نہیں. میرے نبی نے پھر فرمایا اطیعی زوجکی, اپنے خاوند دی فرما برداری کر, اپنے خاوند دی تابعداری کر, اپنے خاوند نال کیتی ہوئی گل نو پورا کر. حضرات ذی وقار اس نیک خاتون, اس فرما بردار خاتون دے ابا جی فوت ہو گئے نے. ادھر سرکار دے غلاماں نے غسل دیتا, کفن پہنایا, میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جنازہ پڑھایا. حضور نے جنازہ پڑھا لیا. جدوں میرے نبی نے جنازہ پڑھا لیا, سرکار نے اعلان فرمایا, او میرے غلاموں, او میں تمہیں ایک گل دساں, اللہ تبارک و تعالیٰ نے اس میت والے دی کامل بخشش فرما چھڑیے. میرے نبی نے فرمایا, میرے غلاموں, اللہ نے میرے اس غلام دی بخشش فرمائی ہے. حضور نے فرمایا اے دی بیٹی سی, ان دی بیٹی نے اپنے خاوند دی تابعداری کیتی ہے. اے دا خاوند اس انسان دی بیٹی دا جڑا خاوند سی باہر جان لگا تے اپنی بیوی نو نصیحت کر کے گیا سی, جب تک میں گھر نہ آواں چار دیواری تو باہر قدم نہیں رکھنا. اس انسان دی بیٹی نے اپنے خاوند دی تابعداری کیتی ہے, اپنے خاوند دی فرما برداری کیتی ہے, اپنے خاوند نال کیتی ہوئی گل نو پورا کیتا وے, تے اس دی بیٹی چار دیواری تو باہر قدم نہیں رکھیا. اللہ نو اے ادا پسند آئی ہے. اللہ نے اس دی بیٹی دے اس فرما برداری دی وجہ دے نال اس انسان دی بخشش فرما چھڑی ہے. گپ نہیں ماری, حدیث پڑھی ہے مسند عبد ابن حمید حدیث کا نمبر 1369. حدیث کو پتہ چلیا جدو بھی بیوی اچھیاں بیویاں او ہوندیاں نے, نیک بیویاں او ہوندیاں نے, اچھے کردار دیاں مالکہ بیویاں او ہوندیاں نے, جدو بھی اپنی چار دیواری تو باہر قدم رکھ دیاں نے شوہر دی اجازت لے کے رکھ دیاں نے. شوہر دی اجازت تو بغیر نیک بیویاں اچھے کردار دیاں بیویاں اپنے چار دیواری تو باہر قدم نہیں رکھ دیاں. حضرات ذی وقار نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں, میں سب کو پہلے حدیث پڑھی سی بخاری شریف دے کہ میرے نبی نے فرمایا اگر تہاڈی بیوی نیک کام دی اجازت تہاڈے کول منگے, نیک کام کرنا چاہے او تہاڈے کول اجازت منگے, فلا یمنعها, تسی انکار نہ کریا جے, اپنی بیوی نو نیک کام دی اجازت دے دیا جے. بلکہ میں حدیث بخاری شریف پڑھن لگا وا
میرے نبی نے فرمایا اگر جس خاوند دی بیوی اپنے خاوند کو نیک کام دی اجازت طلب کرے، حضور نے فرمایا ہے خاوند نو چاہیدا وے اپنی بیوی نو اجازت بھی دے وے، او دے نیک کام دے اندر او دا سہارا بھی بنے، او دی مدد بھی کرے۔ سنو بخاری شریف، میں جدو اس ممبر تے بیٹھ کے تقریر کرن لگا، یا مینوں قرآن آوندا وے یا مینوں نبی دے فرمان آوندے نے، مینوں ادھر ادھر دیاں گلاں نہیں ہوندیاں۔ حضرات توجہ کرو، میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، آمینہ دے لال، نبی با کمال، رسول بے مثال، سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جہاد واسطے لشکر دی تیاری فرمائی۔ حضور نے جہاد واسطے ایک لشکر تیار فرمایا۔ میرے آقا نے فرمایا صحابہ جہاد کرن واسطے جانا ہے، تیار ہو جاؤ۔ سارے صحابہ تیار ہو گئے، تلواراں، نیزے، تیر، بھالے، برچھے لے کے جڑا جہاد دا سامان ہوندا وے لے کے تیار ہو گئے۔ اس لشکر وچوں ایک صحابی رسول اگے آئے نے، آ کے عرض کردے نے کملی والیاں لجپالا مہربانا تسی جہاد دا حکم فرمایا، اسی حاضر ہو گئے ہاں، پر سونے اسی جہاد تو پہلا تواڈے حکم تو پہلا میں تے میری بیوی نے حج کرنے دا ارادہ کیتا سی۔ سونے تواڈا حکم جہاد آیا، جہاد حکم تو پہلا میں تے میری بیوی نے حج کرن واسطے جانا سی، ساری تیاری مکمل سی، پر سونے ادھر تواڈا حکم جہاد آ گیا، اسی سارا کچھ چھڈ کے سونے تلواراں، نیزے، تیر، برچے، پھالے سامان لے کے حاضر ہو گئے ہاں۔ لجپالا مہربانا میں یہی پوچھنا چاہنا وا سونے میری بیوی میرے تو بغیر حج کرن واسطے جا سکتی ہے کہ نہیں جا سکتی؟ کتھے لکھیا ہوئے؟ بخاری شریف دے اندر۔ سونے میری بیوی میرے تو بغیر حج کرن واسطے جا سکتی ہے کہ نہیں جا سکتی؟ میرے آقا کریم علیہ السلام مسکرائے، حضور نے فرمایا ارجع فحج مع امراتک، حضور نے فرمایا میرے غلام تو واپس لوٹ جا، تینوں میں اجازت دینا وا اپنی بیوی نو نال لے کے حج کر کے آ۔ حدیث تو پتہ چلیا اگر نیک بیوی نیک کام دے ارادے واسطے اجازت منگے تے خاوند نو اجازت بھی دینی چاہیے تے نال دی مدد بھی کرنی چاہیے۔ اور بیویاں دے نال شفقت کرنا، بیویاں دے نال حسن سلوک کرنا، اچھا برتاؤ کرنا، اے میرے آقا کریم علیہ السلام دی محبت، میرے آقا دا طریقہ ہے۔ سنو حدیث پاک، اے بھی حدیث پاک بخاری شریف کے اندر موجود ہے، حدیث کا نمبر ہے 950۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام عید دا دن سی، عید دا دن نے نبی پاک علیہ السلام نے مسجد نبوی شریف، حضور دی مسجد نبوی شریف دے اندر میرے آقا کریم علیہ السلام دے غلام حبشی غلام، حضور دے حبشی غلام مسجد نبوی شریف دے صحن دے اندر جنگی کرتب وکھا رہے نے، جنگی کرتب وکھا رہے نے۔ ادھر میرے آقا کریم علیہ السلام بھی ملاحظہ فرما رہے نے، میرے آقا کریم علیہ السلام اپنے غلاماں دے جنگی کرتب نو ویکھ رہے نے۔ تھوڑی ہی دیر تو بعد تیرے تے میری روحانی ماں ام المومنین صدیق باپ دی صدیقہ بیٹی حضرت ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یعنی عمر چھوٹی ہے، کیونکہ جدو حضرت ام المومنین اما عائشہ صدیقہ دا سرکار دے نال نکاح ہویا سی عمر تھوڑی سی، اجے بچیاں والی عمر سی۔ ادھر میرے آقا کریم علیہ السلام دی پیاری بیوی مومنہ دی ماں اما عائشہ صدیقہ یعنی میرے آقا نے ویکھیا حضور نے شفقت دے نال، محبت دے نال، پیار دے نال فرمایا عائشہ تسی بھی کرتب ویکھنا چاہدیاں ہو؟ سبحان اللہ، بخاری شریف وچ حدیث موجود ہے، حضور نے فرمایا عائشہ کیا تسی بھی میرے غلاماں دا جنگی کرتب ویکھنا چاہدیاں ہو؟ جی سونیا، میرے آقا کریم علیہ السلام نے
اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو اپنے پیچھے کھڑا کیتا، اے حدیث کے الفاظ نہ ہون میں ذمہ ہاں۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اپنا رخسار سرکار دے کندھیاں مبارک تے رکھیا، آئے ہائے، اپنا رخسار سرکار دے کندھیاں مبارک تے رکھیا تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کرتب ویکھدیاں رہیاں۔ جدو کرتب ویکھدیاں رہیاں نا تے جدو آپ اکتا گئیاں یعنی تھک گئیاں تے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ تھک گئیاں ہو بس ویکھ لیا جے تواڈے واسطے بڑا ہے؟ جی سونیا میں ویکھ لیا میرے واسطے اتنا ہی بڑا ہے۔ حضور نے فرمایا جاؤ پھر تسی گھر ٹر جاؤ۔ اے بخاری شریف کے اندر حدیث موجود، حدیث کا نمبر ہے 950۔ اس حدیث کو پتہ چلیا بیوی دی تفریح خاطر واسطے، بیوی دی خوشی واسطے، بیوی دی محبت واسطے، بیوی دے دل بہلان واسطے، بیوی دا موڈ خوشگوار کرن واسطے، بیوی نو خوش کرنا ہے تے میرے نبی دی سنت ہے۔ کدی سنت ہے بولو؟ میرے نبی دی سنت ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو اس حدیث مبارکہ کو پتہ چلیا اپنی بیویاں دے نال حسن سلوک کریا کرو، اپنی بیویاں دے نال اچھا برتاؤ کریا کرو، اپنے بیویاں دی شفقت کریا کرو، اپنے بیویاں دے نال محبت کریا کرو، اپنی بیویاں دے نال چودھری بن کے نہ ملیا کرو۔ چودھری ہوو گے تے بار، ملک ہوو گے تے بار، نمبردار ہوو گے تے بار، راٹھ ہوو گے تے بار، انصاری ہوو گے تے بار، جنہ ایم پی اے ایم این اے وزیر اعظم ہی ہوو گے تے بار، جدو اپنے گھر دے اندر داخل ہوو اپنی بیوی دا مجازی خدا بن کے، اپنی بیوی دا کلوز فرینڈ بن کے، اپنی بیوی دا جناب والا زندگی دا شریک بن کے داخل ہویا کرو۔ تہاڈی بیوی تہانوں بڑا بندہ نہ سمجھے بلکہ تہانوں اپنی زندگی دا شریک سمجھے، اپنا کلوز فرینڈ سمجھے، تہاڈے نال ہر گل شیئر کرے، تہاڈے کول ڈرے نہ۔ حضرات ذی وقار میں عرض کیتی ہے ادھر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے کرتب ویکھیا، سرکار نے محبت فرمائی، اما عائشہ صدیقہ گھر چلی گئیاں تے مومنہ دی ماں دی گل آئی ہے۔ ایتھے اما عائشہ صدیقہ دی شان دے اندر میں کلام دے 2-3 اشعار پڑھن لگا وا۔ اج ہر بندہ اپنی ماں دا ذکر کردا وے، ہر بندہ اپنی ماں دی تعریف سندا وے تے ام المومنین اما عائشہ صدیقہ تے تمام مومنین دی ماں نے۔ میرے پیر صاحب نے کمال کی دعوت فرماندے نے مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ، مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ، حضرت عائشہ حضرت عائشہ، مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ، حضرت عائشہ حضرت عائشہ، جن کے حجرے میں آتی ہے وحی خدا، جن کے حجرے میں آتی ہے وحی خدا، حضرت عائشہ حضرت عائشہ، تیرے کردار پر انگلیاں جب اٹھی سورہ نور کی آیتیں آ گئیں، تیرے کردار پر انگلیاں جب اٹھی سورہ نور کی آیتیں آ گئیں، تیری پاکیزگی کا گواہ ہے خدا، حضرت عائشہ حضرت عائشہ۔ حضرات زیادار اپنے گھر نو امن دا گہوارہ بنانا چاہتے ہو، اپنے گھر نو امن دا گہوارہ بنانا چاہتے ہو کہ ساڈا گھر امن دا گہوارہ بنے۔ میں ہن تانوں ایک عمل دسن لگا وا، او عمل تسی کرنا وے، انشاءاللہ ساڈا گھر امن دا گہوارہ بن جاوے گا۔ گل میری ہوے تے چھٹلا دیا جے، گل اللہ دے قرآن دی کرن لگا وا۔
اللہ دا پیارا قرآن چوتھا پارا سورۃ النساء دی آیت نمبر 19 دا کچھ حصہ خالق کائنات نے فرمایا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا۔ خالق کائنات نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا اپنی بیویاں دے نال اچھا برتاؤ کرو۔ اور جس قرآن دے اندر ماں دا ذکر آیا ہے، اور جس قرآن دے اندر بابے دی شان دا ذکر آیا ہے، جس قرآن دے اندر بیٹی دی شان دا ذکر آیا ہے، جس قرآن دے اندر بہن دا مقام قرآن آیا ہے، جس قرآن دے اندر ویران دی شان آئی ہے، اسے قرآن دے اندر بیوی دی شان بھی تے آئی ہے۔ اللہ نے فرمایا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اللہ نے فرمایا اپنی بیویاں دے نال اچھا برتاؤ کرو، اپنی بیویاں دے نال حسن سلوک کرو۔ اللہ دا قرآن کہنا فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا۔ اللہ دا قرآن فرماتا ہے اگر تہاڈیاں بیویاں بد اخلاق ہون، اگر تہاڈیاں بیویاں نافرمان ہون، اگر تہاڈیاں بیویاں بدصورت ہون، تہانوں پسند نہ ہون، اللہ نے فرمایا پھر اپنی بیویاں نو طلاق نہ دیا جائے، اپنی بیویاں نو جدا نہ کریا جائے۔ اللہ نے فرمایا ممکن ہے اللہ تبارک و تعالی تہانوں اس نافرمان بیوی وچوں، اس بد اخلاق دے بدصورت بیوی وچوں پھلاں ورگے پتر عطا فرماوے جڑے تہاڈے تابعدار تے فرما بردار بنن۔ حضرات قرآن دی آیت سنی جے، اے قرآن دی آیت جڑے زمانہ جہلیت دے لوگ سن اپنی بیویاں دے نال اچھا سلوک نہیں سن کردے، انہاں دے بارے قرآن دی آیت آئی ہے۔ لیکن ساڈا معاشرہ اج بھی اسی طرف جا رہا ہے، اج بھی بیویاں نو تنگ کیتا جاندا ہے، اج بھی ساڈے معاشرے دے اندر بیویاں دے حق نہیں دتے جاندے، اج بھی ساڈے معاشرے دے اندر بیویاں نو ذہنی اذیتاں تکلیفاں دتیاں جاندیاں نے، اج بھی ساڈے معاشرے دے اندر عورت دے ماں باپ نو گالیاں نکالیاں جاندیاں نے، عورت نو تانے مارے جاندے نے۔ اس بیوی نو خاوند کہندا وے تیرا باپ کہندا سی میں ٹرک بھر کے سامان دا دیواں گا، آیا تے رکشا ہی کوئی نہیں، ماں باپ دے تانے دینے، اودیاں ماں باپ نو گالاں کرنیاں۔ اج دے معاشرے دے اندر خاوند اپنی بیوی نو ساریاں دے سامنے ڈانٹ ڈپٹ کر لیندا ہے۔ اج دے معاشرے دے اندر اگر خاوند ناراض ہو جاوے بیوی منان واسطے پیچھے پیچھے رہندی ہے، خاوند فرعون بن کے اگے اگے لگا پھردا ہے، اپنی چدراہٹ وکھاندا ہے، اپنی جناب والی ایم پی ایم این اے تے وزیر اعظم تے بڑا بندہ وکھاندا ہے۔ میں کیا میں اگر اپنے گھر نو امن دا گہوارہ بنانا چاہدے ہو، اپنے گھر نو تسی آباد رکھنا چاہدے ہو، پھر اللہ دا قرآن کہندا ہے بیوی دے نال حسن سلوک کرو۔ اگر تہاڈی بیوی نافرمان ہے، بد کردار ہے، تہاڈی بیوی تہاڈے گلاں نہیں ماندی، تہانوں تانے تے مینے مار دیے، فرما برداری نہیں کر دیے، تسی صبر کرو، اللہ تبارک و تعالی ہدایت دین والا ہے۔ حضرات عظیم وقار او میں حدیث مبارکہ پڑھ کے سناواں۔ بخاری سنن ابن ماجہ شریف کی حدیث نمبر 1977 عن عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی او کما قال۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلامو میں تہانوں دسنا کون بہتر انسان ہے۔ آج اسی سمجھنے ہاں کوٹھی بنا لیتے بہتر ہو گئے ہیں، آج اسی سمجھنے ہاں 4 مربے خرید لیتے اسی بہتر ہو گئے ہیں، آج اسی سمجھنے ہاں اسی نویں گڈی خرید لیتے بہتر ہو گئے ہیں، آج اسی سمجھنے ہاں اپنے تیاں پتراں دی شادی کر دیتی اسی بہتر ہو گئے ہیں۔ پر حدیث سنو میرے نبی نے فرمایا تہاڈے وچوں بہتر ہوے خیرکم خیرکم لأہلہ، جڑا بندہ اپنے بیوی بچیاں واسطے بہتر ہوئے۔
گپا نہیں ماریا، مصطفیٰ دے فرمان پڑھیا۔ میرے نبی نے فرمایا بہتر ہوئے جڑا اپنی بیوی بچیاں واسطے بہتر ہوئے۔ اگے سرکار نے فرمایا وَآنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، میں تمہارے سارے وچوں اپنے گھر آلیاں واسطے بہتر ہاں۔ حضرات عزیز وقار اس حدیث مبارکہ کو پتہ چلیا بیوی دے نال اچھا بتاؤ کرنا، حسن سلوک کرنے دا حکم میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، رب نے قرآن فرمایا۔ حضرات ہوں میں ایک مزیدار گل سنا لگا وا، اگر بیوی نہ فرمان ہوئے، اگر بیوی تانے تے مینے مارن والی ہوئے، بیوی تابعدار نہ ہوئے، بیوی دی انہاں گلاں تے اگر خامد صبر کرے رب اے دے تے بھی اجر عطا فرماندا ہے۔ اگر بیوی نافرمان ہوئے، بد اخلاق ہوئے، ہر ویلے تانے تے مینے مار دی ہوئے تے گلاں نہ مان دی ہوئے، خاوند دے حق اپنے ادا نہ کر دی ہوئے، حدیث میں پڑھن لگا عزیزان وقار ایک واقعہ سنا لگا، تو اس واقعے نو سن کے تسی آپ اندازہ لگایو، خلاصہ نکالیو کہ کی خلاصہ ہے۔ نافرمان بیوی دی نافرمانی تے اگر خاوند صبر کرے رب اے دے تے بھی اجر عطا فرماندا ہے۔ پہلے حوالہ سن لو، علامہ ابو العباس ابن حجر مکی حیتمی شافعی رحمت اللہ تعالیٰ علیہ دی کتاب ہے عربی زبان دی الزواجر عن اقتراف القبائر، اس کے اندر ایک گل موجود ہے۔ اللہ دا ایک نیک بندہ، اللہ دا ایک نیک بندہ، متقی پرہیزگار بندہ، اللہ نہ کرن والا بندہ، اللہ تبارک و تعالیٰ دی عبادت ایک مصروف رہن والا بندہ، حلال رزق کما کے گھر لے آن والا بندہ، حضرات تیمکار او دی شادی ہو گئے، او دی شادی ہو گئی، اس نیک بندے دی نکاح دی اندر جیری بیوی آئی ہے او نافرمان سی، او بد اخلاق سی، خاوند دی تابعداری کرن واسطے نہیں سی، خاوند دی نافرمانی کر دی رہندی سی، ہر ویلے اپنے خاوند نو تانے تے مینے مارنے، خاوند دی گل نہ مننی، خاوند دے حقوق نہ کرنے۔ اس خاوند نے اپنی بیوی دیا گلاں ایک کان وچ سننیاں دوجے کان وچ کڈ دینیاں۔ اگر تسی چاہتے ہو ساڈا گھر امن دا گہوارہ بنے، اج ساڈا گھر آباد رہے، پھر اپنی بیوی دیا گلاں ایک کان وچ سن کے دوجے کان وچ کڈو گے تے گھر آباد روان گے۔ اگر جذبات جا کے اپنی بیوی نو طلاق دے دیو گے بچے رول جان گے، عزیزان وقار گھر اجڑ جاوے گا۔ نہ کدی جذبات جا کے فیصلہ نہ کریں آجے۔ میں اللہ دے نیک بندے دی گل سنان لگا، حدیث میں حوالہ پیش کر دیتا وے، او نیک بندہ اپنی بیوی دیاں گلاں سندا رہندا وے، ایک کان وچ سن کے دوجے کان وچ کڈ دینا، جدوں رات پینی انہیں آرام کرنا، صبح دا ٹائم ہونا، اللہ دا نام لینا تے جنگل دی طرف نکل جانا، محنت مزدوری کرنی، لکڑیاں کٹنیاں، لکڑیاں کٹ کے بیچ کے اپنے گھر راشن لے آنا۔ عزیزان وقار کی ہویا، ایک دن اس نیک انسان دا ویر وڈا ویر ملن واسطے اپنے ویر نو آیا ہے کہ میں اپنے ویر نو مل کے آواں۔ او آیا، آ کے دروازہ کھڑکایا، اندروں بد اخلاق بیوی غصے دے نال بولی کون ہے ساڈے بوے تے آن والا جنہیں آ کے دوپہر دے ٹائم میرے نیندر خراب کیتی ہے۔ انہیں آکھیا میں اس مالک مکان دا میں ویر آیا ہاں، جڑا بندہ اس مکان دا مالک ہے میں آدھا ویر آیا ہاں۔ دروازہ کھلیا، او دی بیوی، او بد کلام بیوی، نافرمان بیوی اپنے جیٹھ نو اندر لے گئے، روٹی بھی بنا رہی ہے، نال تانے مینے بھی مار رہی ہے، جی ہو جا ٹوٹ مرنا میرا خواہاں دے، اوہ جو ٹوٹ مرنا ہے دا ویر ہے، آ کے مینو زہر ٹائم مینو دوپہر ٹائم جگا دیتا سو، میری نیندر خراب کیتی سو۔ او جڑا او دا ویر سی تحمل دے نال سندا رہیا، اپنی پابی نو کوئی گل نہ کیتی، چپ کر کے گلاں سندا رہیا۔ جدو تنگ آیا تے اپنی پابی نو کہندا ہے نی باجی اے دس میرے ویر نے کدوں آنا ہے، میرے ویر نے کدوں آنا ہے۔ بد کلام بیوی بول کے کہندی اللہ کر کے آوے نا، آئے ہائے اللہ کر کے آوے نا، اللہ کر کے نہ آوے۔ جدو اے گل ویر نے سنیے ویر دا دل دکھیا، پھر بھی ویر نے اپنی پرجائی نو اپنی پاپی نو کوئی گل نہیں کیتی۔ تے جدو شام دا ٹائم ہویا، ویر دے آن دا ٹائم ہویا وے، گھروں باہر نکلیا، دروازے وچ کھڑا ہو گیا وے، میرا ویر آوے گا، اپنے ویر دا استقبال کراں گا، ویر نو گلے نہ لگاواں گا۔ ویکھیا ایک انسان دوروں آ رہا وے، سواری تے سوار ہے،
ہے جدو قریب آیا انہیں ویکھیا تے میرا چھوٹا ویر تے سواری کوئی ہور نہیں شیر دی سواری ہے شیر دی سواری دے سوارو جنگل دا بادشاہ شیر دی سواری تے آیا ہے اپنی لکڑیاں دا گٹھا میں شیر دی سواری تے انہیں رکھیا ہے قریب آیا اپنے بڑے ویر نو ملیا اندر بیٹھے گلاں باتاں ہویاں چلا گیا جدوں ایک سال تو بعد دا پھر دل کیتا میں اپنے ویر نو مل کے آوا اپنے ویر نو ملن واسطے آیا دروازہ کھڑکایا اندروں پیاری جی آواز پیارے اخلاق دی آواز آئی کون آیا ہے انہیں آکھیا میں اس مکان دا جڑا مالک ہے میں دا ویر آیا ہاں دروازہ کھولیا پابی اندر لے گئے کھانا بنا کے دیتا تے ویر کہندہ ہے باجی اے دسو میرا ویر کس طرح دا وے میرا ویر اچھا بھی ہے کہ نہیں تے بول کے کہہ دیئے صرف اچھا بلکہ اے دے ورگا تے ہونا ہی کوئی نہیں تو تے صرف اچھے دی گل کرنا وے اہو جے خامن تے نصیبہ والے نو مل دینے مقدرہ والے نو مل دینے او دا دل بڑا خوش ہویا تے کہنا سناؤ باجی کی ہو جا گزر کو دورے آوے شکر گزار بیوی شکر گزار اس انسان آن والے انسان دی پابی بول کے کہن دیئے اللہ دا بڑا شکر ہے رب دیاں نعمتاں بہتیاں نے ساڑیاں ضرورتاں تھوڑیاں نے حضرات عظیمتار جدو ویر دے آن دا ٹائم ہویا او اپنے ویر نو ملن واسطے دروازے دے آیا ویکھیا ایک انسان دوروں آ رہا ہے جدو انسان قریب آیا ویکھیا تے میرا ویر ہے اج سواری بھی کول کوئی نہیں تے پسینے دے اندر غرق کے پسینے دے اندر ڈوبیا ہویا وے لکڑیاں دا گٹھا اپنے سر تے اٹھایا ہویا وے وڈا ویر کہندا وے اے میرے چھوٹے ویر پچھلے سال میں آیا سا تو تے شیر دی سواری تے سوار ہو کے آیا سے لکڑیاں دا گٹھا وے شیر دی سواری تے رکھیا سی اج میں سال بعد آیا ہاں نہ شیر نے تے تو آپ ہی پسینے دے نال غرق کے پسینے دے نال ڈوبیا ہویا وے لکڑیاں دا گٹھا اپنے سر تے رکھیا شیر دی سواری کتھے وے تے چھوٹا ویر کہندا بھائیاں ہن میں تہانوں دسنا وا او میں اپنی بیوی دے جڑے نافرمانیاں برداشت کردا رہیا وا او دیاں تانے برداشت میں نے برداشت کردا رہیا وا اللہ پاک نے او دے صبر دے بدلے مینوں شیر دی سواری عطا فرمائی سی اے سال بعد جدو جیٹھ آیا نا تے انہیں آکھیا باجی پچھلے سال میں آیا اس گھر دے اندر ایک عورت ہور سی تسی ہور ہو تسی کون ہو تے او نیک عورت کہن لگی جیڑی پچھلے سال تسی آئے سو او بھی تہاڈی بھابی سی او بھی تہاڈی باجی سی او انتقال کر گئی ہے فوت ہو گئی ہے تہاڈے ویر نے میرے نال نکاح کیتا ہے میں بھی تہاڈی بھابی لگنی ہاں تو پتہ چلیا اگر بیویاں نافرمان ہون بیویاں بد کلام ہون تانے تے میرے مارن والیاں ہون خاوند نو چاہیے صبر کریں رب اے دے تے بھی اجر عطا فرماندا ہے حضرات عظیم وقار ٹائم میرا ختم ہوئی جا رہا ہے میں جے بڑیاں گلاں کرنیاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو آؤ میں حدیث مبارکہ پڑھا بیوی دے کی حقوق نے بیوی دے میں دو حقوق دے اندر دو تین حدیثاں پڑھیاں نے ایک اور حدیث مبارکہ سماعت فرماؤ سنن ابو داؤد شریف دے اندر حدیث پاک موجود ہے میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر غلام آیا ہے جدا نام حضرت معاویہ بن حیدہ حضور دی بارگاہ دی اندر آیا ہے آکے عرض کرتا ہے کملی والے کسے انسان دے او دی بیوی دے کیڑے کیڑے حق نے سونے کسے انسان دے او دی بیوی دے کیڑے کیڑے حق نے ہن میں گن دیا جانا انگلیاں تے گن دے جایا جے اس حدیث دے اندر میرے نبی نے کنے حق بیان فرمائے نے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے میرے غلاماں پہلا حق ایویں ان تطعمها اذا طعمتا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو تو کھانا کھاویں اپنی بیوی نو بھی کھانا کھلا علماء فرماندے نے اس حدیث کے دو سنٹنس نے فرماندے نے پہلا اے وے کہ حضور نے فرمایا جدو بھی تو کھانا کھاویں اپنی بیوی نو کھانا کھلا دا مطلب اے وے جس طرح دا تو کھانا کھاویں اس طرح دا کھانا اپنی بیوی نو کھلا اے نہ ہوئے تو اپنی بیوی نو آکے کرما لیے چل تو ہن چٹنی بنا کے روٹی کھا لے تے یاراں نو بٹھا کے جناب ہوٹل دا منہ کرے تے جا کے کڑھائیاں گوشت کھاویں اے تو سرکار نے منع فرمایا ہے حضور نے فرمایا جہو جا کھانا تو کھاویں اوہو جا کھانا اپنی بیوی نو کھلا حسن والی گل نہیں مصطفیٰ دا فرمان پیا پڑھنا گپ نہیں ماردا
اور دوسرا مطلب یہ ہے حضور نے فرمایا جب تو کھانا کھاویں اپنی بیوی نو نال بٹھا کے کھانا کھلا، اپنی بیوی نو نال بٹھا کے کھانا کھلا، جڑا سارا تیرے بچوں کی پرورش کر دیے، سارے گھر دے کام کر دیے، تیرے ماں باپ کا بھی خیال رکھ دیے، سارے گھر دے کام بھی کر دیے، کیا او دا اینا بھی حق نہیں اپنے خاوند نال بیٹھ کے روٹی کھا لوے؟ حضور نے فرمایا جدو بھی کھانا کھاویں اپنی بیوی نو نال بٹھا کے کھانا کھلا، حدیث پڑھی ہے۔ اور حضور نے فرمایا دوسرا حق وَتَقْسُوَهَا عزت تسیدہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو کپڑے پاویں جے ہو جے تو کپڑے پاویں اوہو جے کپڑے اپنی بیوی نو لے کے دے، یعنی جس قیمت کے کپڑے تو پاویں اچھی قیمت کے کپڑے پاویں تے اچھی قیمت کے کپڑے اپنی بیوی نو لے کے دے۔ حضور نے فرمایا تیسرا حق وَلَا تَضْرِبِ الْوَجْهَ، سرکار نے فرمایا کدی اپنی بیوی نو اپنے منہ تے نہ ماریا جے۔ حدیث پڑھ رہے ہیں حضور نے فرمایا کدی بھی اپنی بیوی نو دے منہ تے نہ ماریا جے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چوتھا حق وَلَا تُقَبِّحْ، اپنی بیوی نو کدی برا بھلا بھی نہ آکھیا جے، اپنی بیوی نو کدی برا بھلا بھی نہ آکھیا جے۔ ایتھے دے گلا ہونے اونوں بھی تانے مارنے تے دے ماں باپ نو بھی میڑے مارنے، تیرے ماں باپ نے کیا سی ٹرک سامان دا دواں گے تے دتا تے رکشا ہی کوئی نہیں، او دے ماں باپ نو بھی گالاں کردے نے تے اونوں بھی سارا دن تانے میڑے ماردے نے۔ حضور نے فرمایا کدی اپنی بیوی دی ولا تقبح، برائی نہ کر، اپنی بیوی نو برا بھلا نہ آکھ۔ اور سرکار نے فرمایا ولا تہجر الا فی البیت، سرکار نے فرمایا اگر اپنی بیوی نو تو سمجھانا ہوئے، تو سمجھنا ہوئے کہ میری بیوی نافرمان ہے، میری گلاں نہیں مان دے، میری تابع داری فرما برداری نہیں کر دی، اپنی بیوی نو ذرا سمجھان واسطے اپنے تو دور کرنا ہوئے، پھر مائکے نہ کر، اپنے گھر دے اندر انہوں جدا کر، اپنے گھر انہوں رکھ کے دو چار دن نہ بول، تاکہ وہ سبق حاصل کرے، تاکہ انہوں نصیحت ہو جاوے، تاکہ انہوں اپنی غلطی دا احساس ہوئے۔ اے نہیں کہ پھر دو مہینے بولنا بھی نہیں، اے حدیث کا مطلب نہیں۔ حضور نے فرمایا نافرمان بیوی نو سمجھان واسطے اگر او دے تو کنارہ کرنا ہوئے، جدائی کرنی ہوئے تے او دے الا فی البیت، اپنے گھر دے اندر او دے تو جدائی کر، اپنے گھر دے اندر انہوں رہ کے انہوں سمجھا۔ حاضرین محتشم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، حدیث مبارکہ اے تے میں بیوی دے حق پڑھنے اجے تے میں خاوند دے حق پڑھنے نے، چلو میں دو حدیثہ پڑھ دینا کہ خاوند دے کیڑے کیڑے حق نے۔ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں 2:10 تے جماعت آج میرے کریم آقا علیہ السلام دی حدیث مبارکہ بخاری شریف دے اندر موجود ہے۔ حدیث نمبر 5192 عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تصوم المرأة وبعلها شاہد الا باذنہ او کما قال، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا بیوی اگر نفلی روزہ رکھنا چاہے اپنے خاوند دی اجازت لے کے روزہ رکھے۔ بیوی اگر نفلی روزہ رکھنا چاہے کہ خاوند دی اجازت تو بغیر نفلی روزہ بیوی نہیں رکھ سکتی۔ میں پوچھنا چاہنا جیڑی بیوی خاوند دی اجازت تو بغیر نفلی روزہ نہیں رکھ سکتی، وہ بیوی خاوند دی اجازت تو بغیر چار دیواری تو باہر جا سکتی ہے؟ اے حدیث ہے، میری گل نہیں، بخاری شریف کے اندر موجود ہے، دکھانا میری ذمہ داری ہے۔ پتہ چلیا بھی بیوی دا حق کے خاوند دی تابع داری کرنی، جدو بھی گھروں باہر جاوے اپنی خاوند دی اجازت لے کے جاوے۔ دوسری حدیث مبارکہ بخاری شریف کے اندر موجود ہے، حدیث نمبر 5193 عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا دعا الرجل امرأته الى فراشه فابت ان تجیع لعنتها الملائکہ او تصبح کما قال، میرے آقا کریم علیہ السلام دی حدیث مبارکہ میں ادب دے دائرے چ رہ کے حدیث بیان کرن لگا، کیونکہ لاؤڈ سپیکر چل رہے ہیں، میری ملت دیاں ماواں بہن بیٹیاں سن رہی نے، میں حدیث پڑھا لگا۔ میرے آقا نے فرمایا جدو خاوند اپنی بیوی نو اپنے بستر تے بلاویں، حدیث کے الفاظ میں ادب کے دائرے بول رہے ہیں، حضور نے فرمایا جدو خاوند اپنی بیوی نو اپنے کول بلاوے، اپنے بستر تے بلاوے تے بیوی اگو آوے نا، بیوی انکار کر دے، حضور فرماندے نے لعنتھا الملائکۃ حتی تصبح، سرکار فرماندے نے اس بیوی تے رات کو لے کے صبح ہون تک اللہ دے فرشتے لعنت بھیج دے رہندے نے۔
خاوند اپنی بیوی نو بلاوے، بیوی انکار کر دے، بیوی آوے نا، حضور نے فرمایا ہے اس بیوی تے اس خاتون تے اللہ دے نوری فرشتے رات تو لے کے صبح ہوتی ہون تک اللہ دے نوری فرشتے ہوتے تے لعنت کر دے رہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلامو اے خاوند دے حق نے جویں بیوی دے حق نے خاوند دے بھی تے حق ہے نے، اے نہیں کہ ہن بیوی نو خاوند نو گلاں مننیاں چاہیے نے تے بیوی گلاں نہ مننے، بیوی نو ہی گلاں منن دا حکم میرے نبی نے ارشاد فرمایا ہے۔ جامع ترمذی شریف کے اندر حدیثیں پاک موجود ہے، حدیث نمبر 1174 نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جدو بیوی اپنے خاوند دی نافرمانی کر دی ہے، اپنے خاوند دی تابعداری نہیں کر دے، فرما برداری نہیں کر دے، حضور دی حدیث سے فرمایا قالت زوجته من الحور العین لا تؤذیہ قاتلک اللہ، حضور فرما دے نے جدو دھرتی اچ رہ کے دھرتی دے بیٹھ کے نافرمان بیوی اپنے خاوند دی گل نہیں من دی، اپنے خاوند دی تابعداری نہیں کر دی، او دے حق پورے ادا نہیں کر دے، سرکار فرما دے نے جنت وچ جیڑیاں موٹیاں موٹیاں اکھاں والیاں ہوراں نے انہاں ہوراں وچوں ایک ہور بول کے کہندی ہے قاتلک اللہ، اللہ تینو ہلاک کرے، اللہ تینو قتل کرے، ایدے تے نہ ظلم کر، ایدی گل من، ایدی فرما برداری کر، فإنما هو عندك دخین یوشک ان یفارقک الینا، او جنتی ہور کہندی ہے ایدی فرما برداری کر لے، اے تیرے کول مہمان ہی اے ہن میرے کول آن والا ہے۔ پتہ چلیا نافرمان بیوی ہوئے او دے واسطے تے بد دعاواں جنت دیاں ہوراں وی کردیاں نے۔ میں گل ختم کرن لگا، کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ایتھے میں عقیدے دی گل دسن لگا۔ جنت کتھے وے؟ 7 آسمان تو پار۔ جنت کتھے وے بولو؟ 7 آسماناں تو پار۔ تے بیوی کتھے وے؟ دھرتی تے وے، بیوی زمین تے وے۔ اگر 7 آسماناں تو پار جنت دی ہور زمین تے بیٹھی اس عورت نافرمان نو ویکھ سکتی ہے، او دے نال گل کر سکتی ہے۔ مدینے دے تاجدار گنبد خضرا لیٹ کے آرام فرما کے اپنے غلاماں دا احوال نہیں جان سکتے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ پاک انہاں حدیثاں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ 10 منٹ